اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا، اما عائشہ دا وکھرا۔ سیدنا صدیق اکبر دی بیٹی وے صدیقہ، سیدنا صدیق اکبر دی بیٹی وے صدیقہ، اللہ سونے خود چنیا میرے نبی دی رفیقہ، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا۔ اللہ دے قرآن دے اندر سورہ نور آئی، اللہ دے قرآن دے اندر سورہ نور آئی، پڑھ کے ویکھو مومن دیتی مالک آپ گواہی، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا، اما عائشہ دا وکھرا۔ جد کوئی مشکل پیش آ جاندی سارے صحابہ آندے، جد کوئی مشکل پیش آ جاندی سارے صحابہ آندے، نالے ادب دے بے کے سارے علم دی دولت پاندے، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، اما عائشہ دا وکھرا۔ جیڑا بندہ دنیا دے وچ مادہ خدمت گارے، جیڑا بندہ دنیا دے وچ مادہ خدمت گارے، جیڑا بندہ دنیا دے وچ مادہ خدمت گارے، گج وج کے آنکھ دے رو سارے جنت دا حقدارے، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا قرآن مومنو، اما عائشہ دا وکھرا ہے شان مومنو، پیا دسدا ہے رب دا، پیا دسدا ہے رب دا۔